تیرا بھلا ہوے پردیسیا کیوں جمن جلی دیاں تارانوں جے تو عاشق نبی محمد دا دکھ دینا کیوں پہردارانوں جے چمنائی تاں چل مکے جے راضی کرنائی اللہ نو اوتھے حجر اسود چمی اوتھے حجر اسود چمی نالے رب دے گھر بیت اللہ نو رمی ساری عمران چمندہ اس کعبے دیاں دیوارانو تیرا بھلا ہوئے پردیسیا کیوں چمن جلی دیاں تارانو جیڑی روزے دی او جالی او خاص پتل دیاں تارانے پر نبی دے مزار دوارے او کھڑیاں پیرے دارانے نڑ قبر دیاں نہیں دین دیاں نڑ قبر دیاں نہیں دین دیاں اوے کس مشرک تے بدکارانو تیرا بھلا ہوئے پردیسیا کیوں جمن جلی دیاں تارانو میرے نبی محمد دے ہوتے اے لفظاں تے غور کرنا ذرا میرے بلے ویکھنا میرے نبی محمد دے ہوتے کئی پہرے بے شمارانے پہلے باہر کھڑے سپاہی اگے جالی دیاں تارانے پھر جالیاں وگاں فرشتے آہ میرے پاک محمد دا روضہ اور پھر جالیاں وگاں فرشتے انج بن کے کھڑے کی تارانوں تیرا بھلا ہوئے پردیسیا کیوں جمن جلی دیاں تارانوں اونا خاص فرشتے وگاں کئی ہور بھی پہرے دارنے او نال نبی دینے سوتے او دو وڈے سردارنے او سجے کھبے سوتے جاوے خلقی میں نظارانوں تیرا بھلا ہوئے پردیسیا کیوں جمن جلی دیاں تارانوں